کسے منزل تے ٹرن the طلب جے کر، پہلے اوہدے مقصود نوں پڑھ لیا کر۔ تے پئیاں منکراں لعنتاں پیندیاں نیں۔ ذرا قصہ نمرود نوں پڑھ لیا کر۔ جے توں حاضر، اوہ وی ہے ناظر، حاضر ناظر موجود نوں پڑھ لیا کر۔ پوے مشکل کوئی سردار سائیاں، توں صرف درود نوں پڑھ لیا کر۔ واہ واہ، کیا بات، واہ۔ تے شعر ہے کہ پھل توڑن دی جنہاں نوں طلب ہووے تے کدی کرن پرواہ نہ کنڈیاں دی۔ واہ۔ تے دوروں ویکھیاں پئی پہچان ہووے، نال عشق پیار دے انڈیاں دی، تے دنیادار اس دا نہیں واقف۔ واہ۔ رنڈی کوڑا بیٹھک سدا رنڈیاں دی، تے جے کر نیت صاف ہے سردار سائیاں، فیر کی لوڑ ہے کالیاں ساویاں جھنڈیاں دی۔ واہ واہ، کیا بات۔ آخری شعر مرشد تہانوں سنانے آں کہ سائیں سردار ہوری لکھدے نیں کہ پچھیا پانی کولوں توں کمال نعمت، تے ہر روح تیری دامگیر لگے۔ واہ۔ تے پانی آکھیا بڑا ای بریک نکتہ، سمجھن لگیاں جگر تے تیر لگے، تے اسماعیل دے سن جدوں میں قدم چمے۔ واہ واہ۔ زمزم بنیا شفائے تاثیر لگے، تے ہن میں حشر تک ترس رہیا سردار سائیاں، میرے نال نہیں لبھے شبیر لگے۔ واہ۔ واہ جی۔